دی عزت واسطے عمر عطا فرماؤ. ایک بھی جملہ ہی دے وچ نوجوان غور کرے. غزوہ بدر وچ محمد کریم علیہ السلام سجدے سر رکھ کے دعا بیٹھے منگدیاں تے حکم فرمایا اندر میرے چبوترے کیتے میں سر سجدے رکھی پیا نا باہر صحابی کھڑا کیتا گل میں تے اندر کانو نہیں آ منڈے بنا اندر کانو نہیں آ منڈے بنا اوتھے ہن دعا جڑی منگیندی پئی آئی اودے وچ ایک جملہ آئی اللہ اے میرے کولو آئی جڑا ترکا سارے ملائکے آیا بیٹھا اگر اے گئے موک اگر اے گئے موک تے بات تیرا نا دکھائیں ایک گل کرا کہ میں دماغ میں چھوڑ گیا اے نہیں آکھا محمد کریم علیہ السلام بے اللہ اگر میں نہ ریا تے دین آئے ہائے کوئی سمجھ آئی بے میں پتہ کتھے دون من چھیڑے اللہ کرے تو سائیں تھی بلندی تو تھوڑے دیا بجا اے نہیں آکھے بے میں اللہ نہ ریم تے دین حکم ویسی اے نہیں آکھا اللہ اے ہائی میرا ترکا 313 اے اتھو میرے آئی حبشے چو پیرو لانا سیرو ننگا اتھی آیا تے میں محمد دی نوکری چاہے بیٹھا تے میں انہوں لائے کہ جڑے حال اچ بدائی تیرے واسطے تیری ذات دی خاطر اللہ او دھوپ دے میدان اچ لائے کہ او آیا بیٹھے میرا بلال اے آیا بیٹھے خبیب اے آیا بیٹھے سعید اے آیا کھڑوتا میرا اللہ سعاد اے میرے کو جیڑا ترکا آیا میرا اللہ میں سارا لائے کہ آگیاں اگر اے آج گئے نا موک انہ دیتا ہے مدد نہ کیتی تے بل قیامت تائیں تیرا نا لمن اللہ کوئی نو سی اتھے نبی سے اپنا نام لیا میں سے گل سمجھا نہیں کہنا نام لیا نہیں ہوں تھوڑا جیا لفظ اگر تبدیل کر ہاں جزاک اللہ اللہ پاک تیرے علم میں برکت پاوے عمر برکت پاوے مومنہ دا نام لیا کنہ دا مومن کوئی عام شے نہیں یا مومن کوئی عام نہیں اتھائی میں جلدی ایک ٹچ دیتی بنایا اور ٹچ سمجھ دے ہو ذرا اسلامی ٹچ لے دی باجی ٹچ دیتی بنایا موسیٰ علیہ السلام تور تے اللہ نال کے کرے دیا ہم کلام ہو دیا پہاڑ دے درخت دیری دے درخت دے پورے پاس ہوئی موسیٰ علیہ السلام جزاک اللہ بچے اللہ پاک تیری عمر تیرے میں برکت عطا فرما تھوڑی دیر پکھا جلا سی دعا کر اللہ کو آمین اے دیری دا درخت دے کیوں آواز آتی ہے کیوں موسیٰ علیہ السلام ہم کلام دیا ایک روایت کلام کریں موسیٰ علیہ السلام فرمایا سونا ربا میرے تو پتہ ہی کوئی خوش نصیب ہے تو میں ایٹو گئی تھا اس دعاتی گل بات پر میں ایٹو لینا پوچھا جواب دے دے اٹھو سوال آتا ہے کہ میں جواب دینا کوئی میرے تو زیادہ خوش نصیب فرمایا ہاں اللہ کون اتنے اللہ یہ نہیں آکے ایک جملہ آئیے اللہ فرمایا آخری نبی کہ اس دے امت تے امت دا یہ اگلا لفظ پڑھنا ہے امت دا آخری نبی تے او دی امت تے امت تے چوں مومن میں جڑی لفظ آکھنا ہے مومن او مومن ساری دیوار مزدوری تے ساری دیوار محنت تے ساری دیوار پگڑ پانی ہوندا روزے نال تے شام ویلے افطاری تو 5 منٹ پہلے گلاس پانی دا بھر کے تے باسی تے تھکا تروٹا ہویا تے اس لے او دا دھیان اختیاری والی پلیٹاں تے کوئی نہ سی تے انہیں ہاتھ چاہیسی سبحان اللہ اکسی اللہ سارے دیوار مائریاں اپنے کم کر رہے تھے تے تیرے نال لائن ہون اللہ سائیاں افطاری دا ٹائم ہے تے میں دعا پیا منگنا اللہ تو قبول کریں رب العالمین فرمایا موسیٰ تو اتھے تور دے اتے بے کہ میرے نال گلنا کریں دا بیٹھا ہیں تیرے تے میرے درمیان 70,000 پردہ ہے 70,000 پردہ ہے تے او جڑا مومن ہو سی افطاری دے ٹائم تے جڑے میرے کو دعا منسی تے رم اپنے رکت دل وچوں تے ہنجو دیاں واسن نا
اس لئے اس مومن تے میں رب دے درمیان ایک پردہ ہی کوئی نہ ہو سکتا. سبحان اللہ. انہوں کیا دیں مومن. میں جڑا لفظ بکھواؤنا تو سب کو یاد کرنا. انہوں کیا دیں مومن. مومن کائنات سب تو بڑا مومن کون؟ سب تو بڑا سیدنا صدیق اکبر رضی اللہ. جزاک اللہ. ٹھیک آ گیا جملہ، بالکل ٹھیک آ گیا. ابتدا کی ہوئی جناب سیدنا حضرت محمد مصطفیٰ احمد مصطفیٰ صادق کو صلی اللہ تعالی علیہ وسلم ابتدا اتھو دی پئی ایمان دی. ٹھیک ہے جی، ابتدا ہو گئی اتھو. ہونا ایک کے عام مومن، ایک کے خاص مومن، ایک کے ادنا درجے دا مومن مسلمان، ایک کے اعلیٰ درجے. دوہاں دے عمل فرق ہے. پکی گل ہے. اگر فرق نہ ہوندا تے اللہ قرآن وچ آکھیا آمنو بمثل ما آمنتم. مینوں ایمان چاہیے جی جیا انہاں دا جی جیا انہاں دا. اے جڑے اے پے کون ہیں پے مومن. ہر مومن کا بدل اگر بل چلتے ہیں. فین آمنو بمثل ما آمنتم بہ. میں ایک دفعہ مثال لیتی ہوئی دونوں کافر تے منافق دی. یہی نال لکھائیں ٹچ ہوندی بنے گا. کافر تے منافق. کافر نو بیماری کتنی ہوندی ہے بلا؟ ایتھے دماغ وچ. کافر نو بیماری کتنی ہوندی ہے تے منافق نو کتنی ہوندی ہے؟ یاد پتہ آگے گل دلا کر. منافق نو کتنی ہوندی ہے دل وچ تے کافر نو کتنی ہوندی ہے دماغ وچ. اے ہے دماغ دا مریض تے منافق ہے دل دا مریض. اللہ پاک دا ہر جات یعنی مشرک ہے منافق ہے کوئی یہ بندہ ہے ہر جات ہے نا ان دا علاج ہی دسنا ہے. مشرک نو آکھے کہ تو شرک چھوڑ تے اللہ دے توحید دے آمن دے معافی. کافر نو آکھے تو ساری بتاں نو چھوڑ سارے حاجت روا چھوڑ صرف میں اللہ دے پیچھے آ تیری ہاتھ ہے. ٹھیک ہے بھائی. لیکن جڑا منافق ہے نا اب تو اور تے باہروں اور انہاں بارے قرآن کیا ہے. پڑھا جا آیت پڑھنا نال یاد رکھ لے سو بتا پورا محرم بھی ایسا انشاءاللہ اللہ سبحانہ و تعالی نال چلتے رہو. جڑا ہن اے ہاں لا دے اندر ہے نا او منافق ہے. تو کوئی اور تے امرو کوئی اور آدھا کوئی اور تے کریندا کوئی اور. اللہ سے تو کیا کہ اے کیشا دے مریض ہے دل دے. قرآن پڑھتا ہوں میں کیشا دے مریض ہے. بسم اللہ الرحمن الرحیم فی قلوبہم مرض فی قلوبہم مرض. پہلا سپارہ فی قلوبہم مرض. اے دلان دے مریض اللہ اگر مریض ہے کافر مریض ہے تے ان کا علاج تے قرآن وچ دسیا ہے. کوئی مشرک بیمار ہے ان کا علاج تے قرآن وچ دسیا. میرا سونا کریم اللہ کوئی بندہ دھکے بڑا کھاندا ہے تے آکھے قرآن وچ یا ایھا الانسان انہوں حکر مار کے واپس ہٹے. اے بندہ جڑا دل مریض ہے اللہ ان کا علاج کیوں نہیں دسیا؟ اللہ کریم فرمائے بڑا بے ایمان ہے. اندروں کچھ ہو رہے تے باہروں کچھ ہو رہے. دل وچ کئی ہور بات رکھیندا تے زبان تے کئی ہور گل کریندا ہے. اللہ کریم آبادی دا کے برسی. اللہ کریم فرمایا فی قلوبہم مرض. جڑا دل دا مریض تے بے ایمان تے منافق سی میں اللہ کریم دا علاج نہیں دسیندا. ان دی بیماری وچ میں ایک کام کرنا فزادہم اللہ مرضا. میں ان دی بیماری وچ بولو یا سوکھا دا بندہ فی قلوبہم مرض فزادہم اللہ مرضا. میں ان دی مرض گھٹائندا نہیں علاج نہیں دسیندا. اس بے ایمان دی مرض وچ اضافہ
میں ٹوکمی گل کرا بھائی